سیدنا حسین کے قاتلوں پر، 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 جو سیدنا حسین کی شہادت کے سننے کے بعد دل کے اندر خوشی محسوس کرے اس کے اوپر، سیدنا حسین کی شہادت کے اندر جو تعاون کرنے والے ان کے اوپر اللہ کی لعنت، اللہ کی لعنت، اللہ کی لعنت، اللہ کی لعنت، حسین دے قاتلاں تے لعنت، حسین رضی اللہ تعالیٰ عنہ نو شہید کرن والیاں دے اندر معاونت کرن والے تے خوش ہون والے اللہ قیامت تک انہاں لوگاں دے اوپر اپنی لعنت دا برکھا برساندا رہے، رحمت لعنت دا کوڑا انہاں دے اوپر برساندا رہے۔